میرے مصطفیٰ کریم فرماتے ہیں میں پوچھا جبریل کی قبر ہے آخیا جی ماشتہ فرعون تے اودیاں دو بیٹیاں ایک کون ماشتہ یاد رہا چلیے 4000 سال پہلے جبریل کہانی سناتا پہ آئے میرے نبی سنتے پے کہانی سناتا پہ آئے کہ بلائے فرعون دی بیٹی نو کنگھی کرن والی عورت ایک نے ہاتھ وچ جناب اعلی گری ہے کنگھی جس ویلے کنگھی گری ہے تے پڑھدی ہے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ پڑھ کے کنگھی چکی ہے جدو کنگھی اٹھائی تے فرعون دی بیٹی آندی ہے اللہ کون آکھیا اللہ ربی و رب السماوات والارض اللہ میرا بھی رب ہے تے پورے جہاناں دا رب ہے انساناں دا رب ہے حیواناں دا رب ہے کائنات ساری دا رب ہے جس ویلے جناب فرعون دی بیٹی نو یہ جملہ سنایا ہے بی بی نے انہیں اپنے پیو نو شکایت لائی ابا کیا تو رب کوئی نہیں بادشاہ تینوں نہیں بندی ایک اور رب نو بندی ہے جڑا نظر نہیں آتا فرعون نے اگلے دن طلب کیتا ہے اینو اٹھوا لے آئے دیا دو بیٹیاں نے ایک دی عمر 4 سال ایک دی عمر 6 مہینے ہے جنہوں نے سینے دے نال لایا ہوا ہے دو میں بیٹیاں اور جناب ایک ماں دی انگلی پکڑ کے کھڑی ہے ایک ماں دے سینے نال لگ کے ماں دے نال لائی کھڑی ہے تے فرعون کہندا ہے میرے قدماں وچ سر رکھ دے آ کے مینوں سجدہ کر دے میں تینوں بخش دیواں گا ایتھے بغاوت نہ شروع ہوئے میرے خلاف میں چاہتا میرے سجدہ کر تینوں معاف کر دیواں گا نہیں تے تیری بیٹیاں بھی ماراں گا تینوں ہی مار دیواں گا تیرے مصطفیٰ دے غلامو اس ویلے انہیں آکھیا تیری دھیاں بھی مرن گیا تو بھی مرے گی انہیں کیا میری ایک جان ہے 2 دھیاں نے میری لکھاں جانا ہون تے 2 لاکھ دھیاں ہون 2 لاکھ دھیاں بھی مولا واسطے وار دے پرواہ کوئی بھی میرے دوست کڑا ابلدے پینے تیل وال آرڈر ملیا ہے چل جلا دے دی وڈی بیٹی نو سن دے جس ویلے وڈی بیٹی دے والا تو پکڑ کے گھسیڑدا جلاد آیا ہے او بیٹیاں والے او پردے دے اندر بیٹھ کے سنن والیو ملت دی بیٹیاں تے ماں وہ تانوں بھی پیغام اج نبی دی شریعت پیچھے تانوں پردہ کرن دا آکھیے تساں پردہ بھی گوارا نہیں کر دیا اج تانوں نماز دا آکھیا جائے تانوں نماز بھی بھاری لگدی ہے تواڈے بچے واسطے فجر دی نماز واسطے اٹھانا بھی تانوں بھڑا لگدا ہے آؤ ذرا دیکھیے جدوں ماواں جس ویلے ماواں اپنے مالک نال سچی محبت کردیاں نے اپنے بچیاں نو دین تو دور نہیں رکھدیاں بلکہ اپنے مالک واسطے قربان کرن تو بھی دریغ نہیں کر دیا بیٹی تر پئی ہے مقتل ول جاندی پئی ہے جلاد والا تو گھسیڑدا پہ آئے جس ویلے چک کے سٹے آئے سبلدے ہوئے کڑا دے اندر جس ویلے سٹیا گیا ہے بیلیو بچی چل گئی ہے خاکستر ہو گئی ہے کوئلہ ہو گئی ہے اس ویلے جس ویلے جناب اعلی ایک بیٹی دی جان نکل گئی ہے جلاد نے دوسری بیٹی نو ماں دی گود وچوں کھچے آئے اس ویلے ماں دی اکھاں برس پئیاں میاں محمد بخش رحمت اللہ علیہ بولے کہ باغ دے وچ ہریل توتا اڑدا ڈالی تے باوا باج محمد بخشا اج کون کرے رکھوالی اس ویلے دوسری بیٹی نو بھی جلا دیتا گیا میرے دوستوں تے اس ویلے ماں نو بلکہ بعد نے لکھیا جس ویلے اندی دوسری بیٹی نو لے کے چلے تے ماں ایک لمحے واسطے سوچ دیے نو بچا لواں لیکن اس شہید بیٹی دی روح سامنے آئی ہے اپنی ماں نو آدھی ابا گھبراویں نہ ابا پریشان نہ ہوئی اس اگ دے پردے تو پار گزرے گی تینوں جنت دے سونے دروازے نظر آنا شروع ہو جاؤ میرے مصطفیٰ کریم دے غلامو اس وقت تو دوسری بیٹی بھی ہوتی جلا دیتی گئی جدو یہ دے والا تو جلاد نے پکڑے آئے کہتا ہے جان بچا لے تے کہتی ہے جی دی ادھیاں نہ رہن انہیں جان رہ زندہ رہ کے جان بچا کے کی کرنا ہے اس ویلے کہ نو چلاور تو پہلے
آخری خواہش پوچھیے کہتی ہے میری کو خواہش ہے جس ویلے میں مر جاواں میری تے میری دھیاں دی قبر نو میری تے میری دھیاں دی قبر نو ایکو ہی جگہ تے بنایا جائے میرے دوستو دفن کر دیتا گیا جس ویلے ایکو ہی جگہ دے اوتے دفن کر دیتا گیا 2500 سال بعد میرا نبی گزرے 2500 سال بعد تیرا تے میرا نبی گزرے ان دی قبر وچوں خوشبو پئی آندی میرے مصطفیٰ نے سونگی ہے تے فرمایا جنت دی خوشبو ہے اے ذہن وچ رکھ لو قبراں وچوں اگر تساں بھی چاہندے ہو کہ خوشبو آندیاں رہن اے خوشبو ایویں نہیں آندیاں اے خوشبو تو آندیاں نے جدوں جان وی وارنی پوے مولا واسطے وار دے اس واقعے نو دیکھن تو بعد ایک لمحے واسطے او وی سوچے جیڑا فجر دی نماز ویلے بستر وچ وڑے آئے عشاء دی نماز ویلے خبراں تے بیٹھا ہویا ہے جیڑا ظہر دی نماز ویلے دفتر دے وچ بیٹھا ہویا ہے جڑا رات نو پانی دے وارے تے ساری رات جاگ لیندا ہے لیکن تہجد واسطے 20 منٹ کڈنا بھی گوارا نہیں کردا اس بندے واسطے فقیر دی التجا ہے میرے ویرو اپنے گریباناں وچ جھانکو تے صحیح اپنے گریباناں نو ذرا جھنجوڑ کے پوچھو تے صحیح کیا تساں نبی دے نال عشق دے دعوے کیتے نے کیا عشق والے ایویں ہوندے نے کیا عشق والے دعوے والے ہوندے نے کہ دلیلاں والے ہوندے نے عشق والے دیاں تے گردناں لیکن تتی ریتاں تے بھی سجدے کرنے پین تے سید حسین پاک دی طرح سجدہ کر کے دس دے لوگوں ریت تتی ہو سکتی ہے پانی دی کمی ہو سکتی ہے روٹی دی بندش ہو سکتی ہے لیکن نماز تو بیگانہ پن نہیں ہو سکتا اس واسطے کہ عشق دیا اگا نہیں آیا جاندیا لگ جان پھر نہیں بجھا مل کے پڑھیے عشق دیا اگا نہیں آیا جا لگ جان پھر نہیں بجھایا جاندیا مصطفیٰ کریم علماء ذرا توجہ فرماؤ جس مصطفیٰ دی شریعت نے عزت والا بنایا جنہاں نو اجو عزت والے ذلیل ہو گئے ذلیل عزت والے ہو گئے جڑے عالم نو فرمایا عالم نبیاں دا وارث بولو تو صحیح عالم نبیاں دا وارث میرے نبی نے فرمایا تے پیسے والا قارون دا وارث